آمینہ دے لال علیہ السلام نے اللہ دا پیغام سنایا۔ سیدہ نو فرمایا عائشہ امی ابو نال مشورہ کر کے مینوں جواب دے۔ عرض کر دیا نے سونےو شاید تسا اپنے دل اندر خیال کر لیا عائشہ نبی دے مقابلے اندر مال نو ترجیح دے وے گے، زیورات نو ترجیح دے وے گے، دنیا دے عیش و آرام نو ترجیح دے وے گے۔ اے اللہ دے پیارے نبی جی مینوں کسے نال مشورہ کرن دی لوڑ نہیں، محبوب ساری کائنات دیاں دولتاں میں تواڈے قدماں دی خاک تو قربان کر دیا۔ محبوب ہے کہ میں ہو سکتا ایک پاسے مال ہوئے، ایک پاسے آمینہ دا لال ہوئے، سارا جہان چھڑیا جا سکتا ہے، آمینہ دا لال بولو چھڑیا جا سکتا، نبی نہیں چھڑیا جا سکتا۔ کیوں؟ آمینہ دا لال ساڑھے ہی سے چاہیا، اور ساڑھی خوش نصیبی 100 وار اسی ہاں راضی، اور تسی بھی راضی ہے ہو کہ کوئی نا 100 وار اسی ہاں راضی، تے کریے شکر ربانا کہ ساڑھی ونڈ محمد آئے صلی اللہ، ساڑھی ونڈ محمد آئے خاص حبیب ربانا۔ ان بلا تاخیر خطاب واسطے تشریف لے آ رہے نے، اگرچہ اشتہار تے ایک مہمان اور شن جنہاں نو دعوت پیش کیتی گئی، میری مراد مولانا عابد سلیمان روپڑی، وعدہ لیا گیا لیکن اللہ پاک انہوں نے صحت و عافیت نہ رکھے، آج انہوں دا نمبر بند ہے کسی وجہ نال، باہر کیف میں دعا گو ماں کچھ اکھاں دی بھی انہوں نے کافی ساری کمزوری ہے، اللہ پاک انہوں نے صحت کاملہ نافع عطا فرمائے۔ تو آخری خطاب واسطے تشریف لے آ رہے نے ساڑھے انتہائی قابل قدر اور معزز مہمان، اور میں سمجھنا کہ اس مرکز دے اندر سب تو زیادہ بیانات خطابات حضرت ربانی صاحب دے ہوئے ہیں، انجی گالے نا بولو بولو، کہ خطبہ جمعہ بھی ارشاد فرمایا ہے، تو ہون پھر جلدی ہونا انشاءاللہ۔ انہاں دیاں محبتاں بے پناہ نے، اور یقیناً اسی دین نہیں دے سکتے کہ تھوڑے وقت واسطے یعنی تھوڑی مدت دے اندر تھوڑے وقفے دے اندر بھی ریکویسٹ کریے تو فوراً قبول کر لیندے نے ماشاءاللہ۔ اللہ پاک انہاں نوں جزائے خیر عطا فرمائے، انہاں دا وڈا پن ہے، انہاں دیاں بے پناہ ساڈے نال محبتاں نے، دعاواں نے، شفقتاں نے، اللہ پاک تادیر انہاں دا سایہ جماعت حقہ تے قائم رکھے، آمین کہہ دیو، صحت و عافیت والی لمبی زندگی عطا فرمائے۔ ان خطاب واسطے تشریف لے آندے نے شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی حفظہ اللہ تعالی۔ النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجہ امہاتہم۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے
صاحبوں اور عزیز ساتھیوں، باوجود موسم دی شدت اور حدت دے جس ذوق اور جس محبت دے نال اس مرکز اندر اللہ دے اس گھر اندر کثیر تعداد اندر تشریف فرما ہو، مالک دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جماعت دے مایا ناز خطیب مبلغ اسلام حضرت قاری عبدالرحمن شیخ پوری حفظہ اللہ، امیر مرکزی جمعیت اہل حدیث شیخ پورا اور انہاں دے رفقا جس ذوق اور محبت دے نال اس پروگرام دا انتظام و اہتمام فرمایا، میری دعا ہے اللہ انہاں دی اس کاوش کوشش محنت نو شرف قبولیت نال ہم کنار فرمائے، اور ساڈے اس مل بیٹھن نو اللہ ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنا دے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بارے ساڈا ایمان اور عقیدہ کہ آمنہ دے لال علیہ السلام خود اعلیٰ سارے جہان چوں بہتر اور افضل نے، جدا تعلق جدی نسبت آمنہ دے لال نہ جڑ گئی، اللہ نے انہاں نو بھی افضل تے اعلیٰ بنا دیتا ہے۔ اعزاز بہت بڑا ہے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال مل گئے، ابو بکر صدیق بنے، حضور علیہ السلام دی صحبت میسر آئی، عمر فاروق اعظم بنے، نبی پاک علیہ السلام دی غلامی نصیب ہوئی، عثمان ذو النورین اور علی حیدر کرار بنے، پیارے پیغمبر علیہ السلام دی صحبت میسر آئی، بلال مؤذن مصطفیٰ بنے، نبی پاک علیہ السلام دی نسبت ملی، ابن عباس مفسر قرآن بنے۔ بہت بڑا اعزاز اور بہت بڑا شان تے مرتبہ جدی نسبت پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نہ مل جائے۔ اور میرے ذمے جو عنوان ہے میں عرض کرنا چاہنا، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دا مقام اور مرتبہ تے منصب جو اللہ نے بنایا، نسبت نبی پاک وال جڑی، عام دنیاوی معاشرے دے اندر، دنیا دے ماحول اندر اسی آنے فلاں عورت بڑی خوش نصیب، او فلاں عالم دین دی بیوی، فلاں شیخ الحدیث دی بیوی، فلاں اللہ دے ولی دی بیوی، فلاں نیک آدمی دی بیوی ہے، واقعی بہت بڑا اعزاز ہے۔ پر اونا دی قسمت دے کیا کہنے جنہاں نو رب نے بستر آمنہ دے لال دا عطا فرمایا۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دا بستر اللہ نے عطا فرمایا، پیارے پیغمبر دیاں ساریاں گھر والیاں مقام بڑا، عظمت بڑی ہے، شان بڑی ہے، اور جنہ دے بارے اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ ذوالجلال فرماندے نے یا نساء النبی، جاگ دیو نا جے، وہ جاگ دیو،
ٹلے ٹلے جو ہوگا میری واری آگے یا نساء النبی لستن کا احد من النساء مسجد دا امام ہوئے مسجد دا خطیب صاحب ہوئے او دی زوجہ محترمہ او نا دی اہلیہ محترمانوں محلے دیاں وڈیریاں مائیاں محلے دیاں وڈیریاں بیبیاں آ کے سمجھان دیا نے بیٹا تو عام عورتاں ورگی نہیں ہے تو مولوی صاحب دی بیوی ہے عام بیویاں ورگی نہیں ہو تو شیخ صاحب دی بیوی ہے تو خطیب صاحب دی بیوی ہے دھیان رکھیں اپنی زندگی ایسی بنائیں کوئی تواڈے وال انگلی نہ اٹھان دی جرت کر سکے اور شیخ پوریا او عام مولوی دی بیوی عام خطیب صاحب دی بیوی میں قربان جاواں انہاں نو رب کہہ رہا ہے تسی عام عورتاں جیسیاں نبی دیاں بیویاں نو اللہ فرما رہے نے یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تحزن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وَقُلْنَ قَوْلًا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ تُسا کرنا کی ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں نبی دیاں بیویاں عام دنیا دیاں عورتاں جیسیاں نے انہاں ساریاں ازواج مطہرات دے بارے شان بڑا ہے ماں جی خدیجہ دا مرتبہ بڑا ہے حضرت سودا دا عزت احترام بڑا ہے ماں جی حفصہ دا پر انہاں ساریاں ازواج مطہرات وچوں میں تذکرہ کرنا چاہنا مومنہ دی اماں جان سیدنا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ دی لخت جگر ابو بکر دی نور نظر سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ میں آنا جنہ دے بارے اللہ دا قرآن اعلان فرما رہا فرمایا النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجہ امہاتہم نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے ایک گل ذرا نوٹ کرنے والی جے شہداء اسلام جو اللہ دے رستے دے اندر اپنیاں جاناں دے نظرانے پیش کر جاندے نے شہید دی بیوہ انہوں اگے نکاح کرن دی اجازت عدت پوری کرن دے بعد اگے نکاح کرنا چاہے تے کر سک دیئے حالہ شہید دے بارے اللہ نے قرآن دے اندر اعلان فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بل احیاء ولکن لا تشعرون اللہ
دے ہاں شہید زندہ نے، یا اللہ شہید دی بیوہ نو اگے نکاح کرن دی اجازت عدت دے بعد نکاح کرنا چاہے تے کر سکدی ہے۔ اے دے مقابلے دے اندر آمنہ دے لال علیہ السلام آپ دیاں گھر والیاں نبی پاک دیاں بیویاں آمنہ دے لال دے دنیا تو تشریف لے جان دے بعد اگے نکاح کرن دی اجازت نہیں۔ اے دا مطلب ہے نبی پاک علیہ السلام پھر دنیا دی زندگی زندہ ہوئے تاں بیویاں نو اگے نکاح کرن دی اجازت نہیں۔ اللہ فرمان دے نہیں، آؤ میرا قرآن پڑھ لو، النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، نبی دیاں بیویاں نال تا نکاح کرنا جائز نہیں۔ ازواجہ امہاتہم، او مومنہ دیاں ماواں نے، بولو نبی دیاں بیویاں مومنہ دیاں، ہولی بول دے تو آڑے بھی کو گڑبڑ لگ دیئے پہی، نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں، سیدہ خدیجہ مومنہ دی ماں، سیدہ عائشہ مومنہ دی ماں، حضرت حفصہ مومنہ دی ماں، ماں جی جویریہ مومنہ دی ماں، حضرت زینب مومنہ دی ماں، وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے، انہاں ساریاں ماواں چوں ایک ماں دا نام سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، اللہ جتھے ساڑے ماواں لیٹیاں نے اللہ انہاں تے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرمانا۔ پروانیوں قرآن دیو ذرا اندازہ تے فرماؤ مقام کیسا، مرتبہ کیسا، سیدہ عائشہ میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ، باپ بھی صحابی، باپ بھی، دادا بھی، پرا بھی، پنیمہ بھی، ماں بھی صحابیہ تے قربان جاواں پہن بھی صحابیہ تے ماں عائشہ صرف صحابیہ ہی نہیں بلکہ میرے پاک پیغمبر دی زوجہ محترمہ بھی نے۔ اللہ ذوالجلال نے پیارے پیغمبر علیہ السلام دا گھر عطا فرمایا۔ او ماں جی عائشہ صدیقہ نے رضی اللہ تعالی عنہا جنہوں اللہ نے منصب عطا فرمایا، حضور علیہ السلام دے نکاح وچ آئیاں، سوال پیدا ہوندا نبی پاک علیہ السلام دے نکاح اندر انداز کیے کیویں تشریف لے آئیاں۔ خود کائنات دے امام علیہ السلام فرماندے نے، آپ فرماندے نے خواب اندر جبریل امین آیا کر دے، ایک ریشمی کپڑا ہوندا ٹکڑا ہوندا، او دے درمیان اندر ایک تصویر انج لے آ کے جبریل میرے سامنے کر دے۔ خواب اندر آقا فرماندے نے میں ویندا تے جبریل عرض کر دے نے سونیو اے دنیا تے بھی تہاڈی بیوی ہے، اے جنت وچ بھی تہاڈی بیوی ہے، اے دنیا تے بھی تہاڈی بیوی ہے، جنت وچ بھی تہاڈی بیوی ہے۔ آپ فرماندے نے عائشہ جدو تو میرے گھر آئی نکاح وچ آئی میں ویکھیا او تے تیری تصویر سی، میں ویکھیا او تے عائشہ دی تصویر سی رضی اللہ تعالی عنہا۔ کون ماں جی عائشہ، پیار تے نبی پاک نو ساریاں گھر والیاں محبت تے کوئی شک نہیں۔ حضرت ماں جی عائشہ خود فرمایا کر دیا سن، آندیاں نے مینوں نبی پاک دیاں زندہ بیویاں تے اینا کدی رشک نہیں آیا جنہ نبی پاک دی مرحومہ بیوی تے حضرت خدیجہ تے رشک آیا کردہ۔ ماں جی فرمان دیا نے ساڑھے گھر دے اندر کتے سالن پک جاندہ تے سیدہ فرمان دیا نے میرے آقا فرمان دے عائشہ
خدیجہ دیاں سہیلیاں دا بھی دھیان رکھی اما جی فرماندیاں نے عید والے دن قربانی اسیں کر دے قربانی دا گوشت تیار ہوندا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے عائشہ قربانی دا گوشت ونڈنا ہی تے ابتدا خدیجہ دیاں سہیلیاں تو کریم ماں جی آندیاں نے میں نہ ہی ایک دن رہ سکی عرض کر دیا نے اللہ دے پیارے نبی جی مدتاں بیت گئیاں نے سیدہ خدیجہ دنیا دا سفر مکا گئیاں نے اللہ ذوالجلال نے توانو اعلیٰ تو اعلیٰ بیویاں تا فرمائیاں نے محبوب سونیوں جدوں بہندے ہو خدیجہ خدیجہ ہی کر دے رہندے ہو آقا جدوں بول دے ہو خدیجہ خدیجہ دا نام لیندے ہو آپ فرما دے نے عائشہ خدیجہ خدیجہ ہی سی عائشہ خدیجہ خدیجہ اسی کی مانا خدیجہ میرے دکھاں دی ساتھی خدیجہ میرے اوکھے ویلیاں دی ساتھی خدیجہ میرے مشکل حالات دی ساتھی عائشہ جدوں سارا مکہ میری تکذیب کردہ سی پیا تنہا خدیجہ میری تصدیق کردی سی پئی خدیجہ چو اللہ نے مینوں تیاں دا منہ ویکھنا نصیب فرمایا خدیجہ چو اللہ نے مینوں پتراں دا منہ ویکھنا نصیب فرمایا ہاں واقعتاً خدیجہ خدیجہ ہی سے لیکن اندازہ کرو نا سیدہ خدیجہ اونے جنہاں نو عرش والے رب دا پیغام تے سلام آیا تے بے عینی اس طرح سیدہ عائشہ صدیقہ دی ذات ہووے جنہاں نو سلام لے کے جبریل آئے سبحان اللہ سبحان کون سیدہ عائشہ مومنہ دی ماں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی مقام کیسا مرتبہ کیسا ذرا نوٹ کرے آجے آمینہ دلال علیہ السلام دی ذات گرامی آپ دن ایک دن آپ دیاں ساریاں ازواج مطہرات تشریف فرمانے میں تفسیر چ نہیں جانا چاہتا نبی پاک علیہ السلام دے قریب ازواج مطہرات تشریف فرمانے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنیاں ازواج دے درمیان دے اندر جلوہ افروز نے اینجنا دروازہ کھٹکھٹایا گیا کون آیا جی عمر آئے نے رضی اللہ تعالی عنہ اور حضرت عمر دا چونکہ نبی پاک علیہ السلام دے گھر آپ دی بیٹی سی داماد دا گھر سی بیٹی دا گھر سی اجازت ملیاں اندر تشریف لے آئے بڑا سنجیدہ جا ماحول پریشان ہو گیا حضرت حفصہ نو نا اشارے نہ پوچھا بھی کی گل ہے مسئلہ کی ہے بڑی خاموشی ہے بڑا سکون ہے تے بڑی سنجیدگی خیریت ہے کہنے لگیاں ابا جی نبی دیاں بیویاں اکٹھیاں ہو کے آئیاں نے سونے اللہ نے حالات بدل دیتے نے مال غنیمت آ رہے تے محبوب سانو بھی کو کانٹے شانٹے بنو آگے دیو سانو بھی کو زیورات بنوا کے دیو حضرت عمر فرماتے نے اللہ دے رسول بڑے سنجیدہ ہو کے تشریف فرمانے تے پریشان بھی نظر آ رہے نے میں اللہ دے رسول نو ہساواں نظر آ حضرت عمر عرض کرتے ہیں حضور خیریت ہی ہے اور میں اے سوال لے کے آئیاں نے مطالبہ لے کے آئیاں نے کہنے لگے میری بیگم نے بھی کوئی مطالبہ کیتا سی میں تے دو لائیاں نے انہوں تے توڑے لا گئے حضور مسکرا پہ صلی اللہ علیہ آپ نے تبسم فرمایا ماحول ذرا بدلیا پر پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی پتہ دینا میرے پاک نبی نو دنیا دا مال پسند نہیں آقا نو دنیا دیاں دولتاں وارا نہیں کھان دیاں ازواج مطہرات عرض کر دیا نے سونیوں سانو کوئی زیورات بنوا کے دے دیو میرے آقا نو یہ گل پسند نہیں آئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے قسم اٹھا لے
ایک مہینہ میں کسے دے گھر نہیں جاواں گا۔ آپ بالا خانے تے تشریف فرمانے، صحابہ پریشان نے، ازواج مطہرات پریشان نے۔ ایک مہینہ گزریا، 29 دن گزرے، میرے آقا تے اللہ دا پیغام نازل ہویا، فرمایا یا ایھا النبی یا ایھا النبی کل ازواجک ان کنتن تردن الحیاۃ الدنیا وزینتها فتعالینا امتعکن واسرحکن سراحا جمیلا۔ میرے محبوب اپنیاں گھر والیاں نو فرماؤ، اگر دنیا دا مال چاندیاں دے میں توانو دنیا دا مال دے کے فارغ کر دینا وا، کیونکہ محمد نو دنیا دا مال وارا نہیں کھاندا۔ اور اے میرے محبوب ان کنتن تردن اللہ ورسولہ والدار الآخرہ فإن اللہ اعد للمحسنات منکن اجرا عظیما۔ تے جے اللہ رسول دا ارادہ رکھ دیاں دے تے پھر محمد دے گھر تے اوہی فقیرانہ زندگی گزارنی پے گے۔ میرے آقا علیہ السلام تشریف لے آئے تے سیدھا سب تو پہلا سیدہ عائشہ دے حجرہ مبارک دے اندر تشریف لے گیا۔ میرے آقا فرماندے نے عائشہ میں اللہ دا پیغام لے کے آیا ہوں۔ محبت دی گل ہے نا، پیار دی گل ہے۔ حضور علیہ السلام رستہ بھی دس رہے ہیں اور محبت اتنی پیار ہے نا۔ نبی علیہ السلام میں آج ایک کتاب دیکھ رہے ہیں، نبی علیہ السلام حضرت عائشہ نو فرمایا کر دے عائشہ اپنے آپ نو دمشم کرائی رکھیا گا، اپنے آپ نو دمشم ذرا کرائی رکھیا کر، محبت دا عالم ہے بے۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے عائشہ میں اللہ دا پیغام لے کے آیا، وہی لے کے آیا ہوں تے عائشہ مشورہ ابو نال کر لیں، امی نال کر لیں، پھر جواب دیں، فوراً اپنی مرضی نال جواب نہ دیں۔ ماں جی عائشہ عرض کر دیا نے سونےو تہاڈی گل دا جواب میں بعد وچ دیاں گے، پہلا ایک میں گزارش کرنا چاہنی ہاں، ذرا ارشاد فرماؤ نا۔ اے اللہ دے پیارے نبی جی تساں فرمایا سی میں ایک مہینہ کسے دے گھر نہیں آواں گا، آقا دن 29 گزرے نے تسی اجے ہی تشریف لے آئے ہو۔ حضور دن 29 گزرے نے تسی اجے ہی تشریف لے آئے ہو۔ یارو کیلنڈراں دا دور نہیں، اخبارات کوئی نہیں چھپ دے، کوئی ڈیٹ ویکھن واسطے ڈائری نہیں۔ 29 دن ماں عائشہ صدیقہ نے نبی دی جدائی اندر انگلاں تے گن گن کے گزارے نے۔ 29 دن انگلاں دے پوریاں تے گن گن کے گزارے۔ آقا دن 29 گزرے نے تسی اجوں ہی تشریف لے آئے ہو۔ میرے آقا علیہ السلام تبسم فرمایا، آپ فرماندے نے عائشہ مہینہ کدی 29 دا بھی بن جاندا ہے، مہینہ کدی 29 دا بھی بن جاندا ہے۔ سیرت نگارہ لکھیا کہ واقعی پھر اے مہینہ 29 دا ہی رہا، عربی مہینہ 29 دا ہی رہا۔ آمینہ دے لال علیہ السلام نے اللہ دا پیغام سنایا، سیدہ نو فرمایا عائشہ امی ابو نال مشورہ کر کے مینوں جواب دے۔ عرض کر دیا نے سونےو شاید تسا اپنے دل اندر خیال کر لیا عائشہ نبی دے مقابلے اندر مال نو ترجیح دے وے گے، زیورات نو ترجیح دے وے گے، دنیا دے عیش و آرام نو ترجیح دے وے گے۔ اے اللہ دے پیارے نبی جی
مینوں کسے نال مشورہ کرن دی لوڑ نہیں، محبوب ساری کائنات دیاں دولتاں میں تواڈے قدماں دی خاک تو قربان کر دیا۔ محبوب ہے کہ میں ہو سکتا ہے، ایک پاسے مال ہوئے، ایک پاسے آمینہ دا لال ہوئے، سارا جہان چھڑیا جا سکتا ہے، آمینہ دا لال بولو چھڑیا جا سکتا، نبی نہیں چھڑیا جا سکتا، کیوں؟ آمینہ دا لال ساڑھے ہی سے چاہیا، اور ساڑھی خوش نصیبی 100 وار اسی ہاں راضی، اور تسی بھی راضی ہے ہو کہ کوئی نا، 100 وار اسی ہاں راضی، تے کریے شکر ربانا کہ ساڑی ونڈ محمد آئے صلی اللہ، ساڑی ونڈ محمد آئے، خاص حبیب ربانا، اور لوگ کرانو لے کر جاؤن، لوگ شیہو بریو قسمت دی بات ہے، لوگ کرانو لے کر جاؤن، اٹھ بکریاں گائیں، اسیں کرانو لے کر جائے، حوض کوثر دا سائیں، اللہ دے پیارے نبی جی ساڑی خوش نصیبے، لوگ کرانو لا کر جاؤن، اٹھ بکریاں گائیں، اسیں کرانو لا کر جائے، حوض کوثر دا سائیں، لوکاں دی دولت مک دی آخر نو مک جاوے، ساڑی دولت پاک محمد صلی اللہ علیہ وسلم، ساڑی دولت پاک محمد اللہ نال ملاوے، کون؟ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، جس ماں عائشہ دی عظمت دی شان تے احترام دی دنیا تے تم پئیے، او ماں عائشہ صدیقہ جس ماں دی وجہ تو اللہ نے قیامت تک دے آن والے مسلمانہ تے ایک خاص انعام فرمایا، ویسے تے ابو بکر دے خاندان دے دنیا تے احسانات بڑے نے، پر ماں قربان جاواں اس ماں عائشہ دی عظمتوں، ماں عائشہ دی شان تے رفاتوں، پیار نبی نال ویکھیے، محبت حضور علیہ السلام نال ویکھیے۔ ایک دن ساریاں ازواج مطہرات کٹھیاں ہو کے نا، چونکہ صحابہ دا طریقہ سی، انہاں نوں پتہ سی، اندازہ سی کہ نبی پاک علیہ السلام دی محبت پیار ماں عائشہ صدیقہ نال کچھ انوکھا ہی ہے۔ ایک گل ذہن چ رکھیا جے، نبی بیویاں دے درمیان بے انصافی کر دے، لیکن آپ نے فرمایا سی یا اللہ بے انصافی نہیں کردا، پر تینوں پتہ ہے دل تیرے قبضے چ، عائشہ دے مسئلے دل تیرے قبضے چ۔ نبی علیہ السلام دے صحابہ جڑے کو تحفے تحائف اللہ دے پاک پیغمبر نو پیش کردے سن، او انتظار کردے سن واری دا، جدن ماں عائشہ صدیقہ دی واری آئے، حضور آپ دے گھر ٹھہرن، او دن اپنے اپنے تحائف پیش کر دے۔
ساریاں بیویاں نے نا حضرت ماں جی ام سلمہ نو کہن لگیاں تسی انج کرو، اللہ دے رسول نو جا کے عرض کرو کہ حضرت اپنے صحابہ نو آرڈر دیو کہ میں جس گھر بھی ہوواں، جس بیوی وال بھی ہوواں، ادھر ہی تحفہ بھیج دیا کرو۔ نبی علیہ السلام دے کول آئیاں تے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے ام سلمہ گل سن، میریاں بیویاں چو کسے بیوی دا بستر ایسا نہیں، عائشہ دا بستر ایسا ہے، میں او دے بستر چو ہوواں تے جبریل وہی لے کے آ جاندے نے، عائشہ دے بستر دے جبریل وہی لے کے آ جاندے نے۔ ام سلمہ مینوں عائشہ دے مسئلے چ پریشان نہ کر، اذا نہ دے۔ سیدہ واپس چلیاں گئیاں، سیدہ فاطمہ الزہرا نو ازواج مطہرات نے بلایا، فاطمہ اپنے ابو جی نال تسی گل کرو۔ سیدہ فاطمہ آئیاں، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو عرض کر دیا نے ابو جی ازواج مطہرات اے گالاں دیا نے اپنے صحابہ نو آرڈر فرماؤ، میں جیڑے ویڑے ہوواں، جیڑے کمرے حجرے چوواں، جدے کار ہوواں، اوتھے ہی اپنے تحفے تحائف دے دیا کرو۔ آپ فرماندے نے فاطمہ جدے نال میں محبت کرنا، کیا تو دے نال محبت نہیں کر دی؟ یعنی ماں عائشہ صدیقہ دے نال میرے پاک پیغمبر علیہ السلام دی محبت ہی بڑی عجیب ہے، پیار ہی بڑا انوکھا ہے۔ او سیدہ عائشہ صدیقہ میرے آقا علیہ السلام سفر دے اندر تشریف لے جا رہے ہیں، نال سیدہ ماں جی عائشہ صدیقہ بھی نے رضی اللہ تعالی عنہا، رستے دے اندر پڑاؤ کیتا، ماں جی دا ہار گم ہویا، ادھروں نماز دا وقت ہویا، پانی میسر نہیں، صحابہ پریشان، آمنہ دے لال علیہ السلام اپنے خیمے دے اندر تشریف فرمانے، سیدہ عائشہ دی گود اندر محبوب نے اپنا سر مبارک رکھیا، آرام فرما رہے، اور سونے اے بھی اپنے نصیباں دی بات ہے، اپنے اپنے مقدر تے قسمت دی بات ہے۔ غار دا موقع چولی صدیق دیئے تے سر مصطفیٰ دائے، آج اس خیمے سفر دے اندر گود صدیقہ دیئے تے سر مصطفیٰ دا۔ میں تھوڑا جا اگے لے جاواں، آج آمنہ دے لال دنیا تو تشریف لے جا رہے ہیں، او دن ہجرت دا سفر سی، غار اندر چولی ابو بکر صدیق دیئے سر مصطفیٰ دا، آج آخرت دا سفر ہے، چولی بیٹی صدیقہ دیئے تے سارا آج بھی مصطفیٰ دائے صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ السلام نا اج ماں جی عائشہ دی گود اندر اپنا مبارک سر رکھ کے لیٹے نے، صحابہ حضرت ابو بکر چونکہ باپ سن، انہوں نے کہنے لگے یار ابو بکر اینج دا مسئلہ ہے، پانی بھی کوئی نہیں، ہار گم ہویا ہے، وہ بھی نہیں مل رہا، تے بڑی پریشانی بنی ہے، نماز دا وقت بھی ضائع ہونے دا خطرہ ہے۔ حضرت ابو بکر آخر باپ نے، اور ایک گل تے پتا دینا، پتر ہوئے تھی ہوئے شان جنہ بھی ود جائے ماپے ماپے ہی ہوں دے، کیا وجہ شان جنہ بھی ود جائے ماپے ماپے ہی ہوں دے نے۔ حضرت ابو بکر صدیق آئے، نبی علیہ السلام انج مبارک سر رکھیا، آرام فرما رہے نے، غصہ بڑا چڑھیا تے انج ٹھڈا ماریا حضرت ماں جی عائشہ نو، فرما دیا نے مینوں تکلیف بڑی ہوئی پر میں لت نہیں ہلائی کہ تے محبوب دی نیند نہ خراب ہو جائے، لت نہیں ہلائی مصطفیٰ دے آرام چ خلل نہ پیدا ہو جائے۔ اللہ پانی کوئی نہیں، نماز دا وقت ہو رہا، اللہ فرماندے نے پھر کیڑی گل ہے، فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا، نہیں پانی ملدا تے پاک مٹی نال تیمم کر کے پڑھ لو، سانو انج بھی منظور ہے۔
ہار سیدہ عائشہ دا ایک تو زیادہ مرتبہ واقعہ پیش آیا، ہار سیدہ عائشہ دا گم ہویا، اللہ نے قیامت تک دے مسلمانہ واسطے آسانیاں پیدا فرما دیتیاں نے۔ میں قربان جاواں، کون ماں جی عائشہ صدیقہ جنانو اللہ نے شان تے مرتبہ عطا فرمایا۔ اللہ دشمن نے اپنا کام کیتا، آپ دی عظمت کٹان دی کوشش کیتی ہے، آپ دی شان اندر فرق پان دی کوشش کیتی ہے، آپ دی عزت دے اندر فرق پان دی کوشش کیتی ہے، اینا جنہ چکان دی کوشش کیتی ہے، رب نے اونا بلند کر چھڑے آئے۔ اللہ نے سیدہ دا مقام اونا بلند کر چھڑیا، اونا ہی آلہ تے عرفہ بنا چھڑیا۔ اللہ ذوالجلال نے قرآن دیا آیتاں ماں عائشہ دی صفائی اندر قرآن بنا کے نبی پاک تے نازل فرما دیتا۔ سبحان اللہ، پتہ جنا دشمنان اسلام نے بدبختی دی انتہا کی دیئے۔ میرے پاک پیغمبر علیہ السلام سفر تو واپس تشریف لے آ رہے ہیں، غزوہ بن المصطلق حضور علیہ السلام نے ایک جگہ پڑاؤ کیتا، صحابہ آرام فرما رہے ہیں۔ کائنات دے امام علیہ السلام نے کچھ دیر دے بعد اعلان فرما دیتا، قافلے نو تیار کر دیتا، چلن دا آرڈر فرما دیتا۔ ادھر آج بھی سیدہ قافلے تو ذرا دور قضائے حاجت واسطے گئی آنے، اللہ ذوالجلال دیاں مرضیاں، نبی پاک علیہ السلام نے کوچ دا آرڈر فرمایا۔ صحابہ نے ہودج اٹھایا جدے اندر سیدہ تشریف فرما ہندیاں سن، لیا سواری تے رکھیا۔ کسے نے پوچھیا سی ماں جی کیا صحابہ نو پتہ نہ لگا تسی ہودج دے اندر ہے بھی ہو کہ نہیں؟ فرماندیاں نے پتہ کنج لگدا، کئی چیزاں سن، ایک تے عمر تھوڑی سی، دوسرا میرا وزن نہ ہون دے برابر سے، نالے وزن ہندہ کے میں مہینہ مہینہ تے ساڑھے چلے ویچا آگ نہیں سی بل دی، مہینہ مہینہ ساڑھے چلے چا آگ نہیں سی بل دی، وزن کا دنال ہندہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے جا رہے ہیں، کائنات دے امام دے صحابہ جا رہے ہیں۔ ماں جی جدوں واپس تشریف لے آئیاں، قافلہ روانہ ہو چکا، ماں جی نے سوچیا ہن اسے جگہ تے رواں گی ٹھہراں گی، کیوں؟ نبی پاک علیہ السلام نے اپنے ایک صحابی دی باقاعدہ ذمہ داری تے ڈیوٹی لگائی ہے، وہ قافلے تو پیچھے ریا کر دے تے جو قافلے دا سامان بچیا کتے رہ جاندہ ڈگ جاندہ وہ سامان قافلے والیاں تک پہنچان دے۔ ماں جی فرمان دیا نے میں ایتھے ہی لیٹ گئی تے میرے پاک پیغمبر علیہ السلام نو اجے تک علم نہیں ہویا، ادھروں صبح دا سورج چڑھ دے پیا، میرے آقا علیہ السلام دا او پروانہ تے صحابی صفوان بن معطل آئے، دوروں نظر پئی انج معلوم ہویا کسے دا سامان رہ گیا تے اماں جی فرمان دیا نے صفوان جدوں قریب آیا، چونکہ پردے دی آتا نازل ہون تو پہلا چہرہ تے سیدہ دا ویکھے آئی سے، جدوں قریب آئے نا آپ دے چہرے تو کپڑا ہٹیا ہویا تے جناب صفوان اچھی آواز نال فرماندے نے انا للہ و انا الیہ راجعون۔ انا للہ پڑھیا، ماں جی دی آنکھ کھول جاندی ہے، فرما دیا نے اے دے تو علاوہ صفوان نے میرے نہ گل بھی کوئی نہیں کیتے، اور نہ اپنی سواری بٹھائی، میں سواری تے بہ گئی، اور مہار پھڑ کے چل بے۔ نبی پاک علیہ السلام ایک جگہ پڑاؤ کیتا، دوپہر دے قریب اسی قافلے والے انو جا ملے، اس سے قافلے دے اندر
عبداللہ ابن ابی منافق بے ایمان بھی ہے اور ظالم نو موقع ملے اپنے ساتھیاں نو اکھاں اکھاں دے اشارے کردا آندا او ویکھو ایڈی چنگی ہوندی تے پیچھے کیوں رہندی ہائے اللہ میری توبہ اس ظالم دی زبان سڑ کیوں نہ گئے اس زمین وچ اس تو پہلا غرق کیوں نہ ہو گیا اس بدبخت نو اس الزام واسطے بہتان واسطے کر لبا تے آمنہ دے لال دا لبائے میرے آقا علیہ السلام مدینہ پاک تشریف لاگانے مکہ ہاں مدینہ پاک دے اندر ماں سیدہ فرما دیا نے مدینے جاندے ہیں میری طبیعت خراب ہو گئی شدت دا بخار آ رہا تے مدینے دے اندر چھ میں گویاں ہو رہی نے منافقین دی لگائی اگ جیڑی ہے وہ پوری طرح اپنا کام کر رہی ہے نبی پاک علیہ السلام پریشان نے صحابہ پریشان نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنے صحابہ کو لو مشورے پہ پوچھ دینے اے پیارے عمر یار میں عائشہ دے بارے پریشان مینوں عائشہ دے بارے کوئی مشورہ دیو عرض کر دینے اللہ دے نبی جی ایک گل دسو خاں عائشہ نال نکاح کدی مرضی نال کیتا دے عائشہ نال نکاح کدی مرضی نال کیتا جے سبحان اللہ اپنی مرضی نال فرمایا نا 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 ابو بکر دی مرضی نال نہیں عمر عثمان دی مرضی نال فرمایا نہیں آقا اے جے اللہ دی مرضی نال نکاح ہویا تے پھر عرش والا پاک نبی دے پاک بستر واسطے بری بیوی دا انتخاب کر سکدا نہیں کیونکہ رحمان دا فیصلہ الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون محبوب سونیو اللہ دا فیصلہ پاک بیویاں پاک بندیاں واسطے اور نبی نالوں پاکیزہ ہور کوئی ہو سکدا بولو ہو سکدا نبی پاک نالوں ود کے پاکیزہ اور کون ہو سکدا تے میرے آقا دیاں بیویاں نالوں ود کے پاکیزہ اور دنیا دے اندر کیڑیاں عورتاں ہو سکدیاں نے پاک عورتاں پاک مرداں واسطے اور واقعاتاں نے نبی بھی پاکے نبی دا بولو بستر بھی گج کے بولو بستر بھی پاکے تے نبی دی بیوی بھی عرش والے نے آپ پیغام دیتا کی عرشاں تو مولا نے لوگوں دیتیاں گواہیاں نے عرشاں تو مولا نے لوگوں دیتیاں گواہیاں نے میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا آقا دے پسینے نو آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا عائشہ دے پسینے آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا اور کڑیاں حیرت نال پوچھ دیا نے انصار مدینے دیا
کڑیاں حیرت نال پوچھ دیاں نے انصار مدینے دیاں نی تیرے سردہ عائشہ نی سردار بڑا سونا نی تیرے سردار عائشہ نی سردار بڑا سونا اور قربان جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ دی گھر والی آپ دی زوجہ محترمہ اور مومنہ دی اماں جان حالات انہیں پریشان کن کہ نبی پاک صحابہ پریشان اور خود ماں جی عائشہ فرما دیا نے جدن منو خبر ملی آؤندیاں تے بیمار ہو گئیاں ایک دن اپنے گھروں نکلیاں قضائے حاجت واسطے ام مستہ نال نے راہ جاندیاں ام مستہ دا پیر چادر نہ اڑیا ڈگ دیاں بچیاں ایک دفعہ دو دفعہ تین دفعہ تے فرما دیا نے تائسا مستہ وہ مستہ تیرا بیڑا غرق ہو جائے تباہ ہو جائے ماں جی عائشہ عرض کر دیا نے ماں جی کیوں مستہ نو گالیاں کٹ دے جے بیا کیوں میرے سویر نو برا کہہ رہے ہو ام مستہ کہن لگیاں نہیں پولی ہے عائشہ اجے بھی تینو خبر نہیں ملیاں پتہ نہیں لگا اور نہ بدبختہ منافقان دی اس چال دے اندر مستہ کولوں بھی کوئی کردار ادا ہو رہا ماں جی نو ذرا تفصیلات دا پتہ لگانا فرما دیا نے میں واپس آئی تے زاروں کے تار اکھاں چو آنسو ڈول دینے بے میں اندازہ تے کر رہی سا نبی پاک علیہ الصلوۃ والسلام او محبتاں آقا دیاں نہیں رہ گئیاں او نبی پاک دا پیار نہیں رہ گیا آقا آؤندے انج دروازے دے اندر ہی کھڑے ہوندے تے پوچھ دے بیمار دا کی حال ہے آقا واپس تشریف لے جاندے میں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو عرض کیتے محبوب اجازت دیو تے میں اپنے ابو دے کار چلی جاؤں اجازت ملیاں سیدہ جناب ابو بکر دے کار آئیاں اللہ کار داخل ہوئیاں اینج ماں ام رومان نے سینے نہ لگایا تے سیدہ دیاں اکھاں چو زاروں کے تار اتھرو جاری نے عرض کر دیا نے امی وہی پتہ لگا جے ایس گل دے بارے فرما دیا نے ہاں عائشہ خبران تے سانو بھی مل گئیاں نے آواز ذرا بلند ہوئی نا بالا خانے تو جناب ابو بکر تشریف لے آئے اینج بیٹی نو سینے نہ لگایا ابو بکر دیاں اکھاں بھی ڈل پئیاں نے سیدہ بھی رو رہیاں نے او شیخ پوریو ذرا اندازہ فرماؤ نا اس باپ دی عزت غیرت حملہ ہو رہا ابو بکر دیاں اکھاں چو آنسو برس رہا نے آپ فرما دینے پیاری عائشہ انج تینو ادھر نہیں سی آنا چاہیے دا اے تیرا تے تیرے محمد مصطفیٰ دا معاملہ سے کار دیاں گلاں بیٹا کار ویچ طے کرنیاں چاہی دیا نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کار تشریف لے آئے نال سیدہ عائشہ صدیقہ بھی نے انج اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے ایک انصاریاں دی عورت بیمار پرسی کرنے واسطے آئی کولی بیٹھی ہے سیدہ ام رومان بھی نے جناب ابو بکر صدیق بھی نے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرما دیں سیدہ عائشہ وال نبی پاک مخاطب ہوئے آپ فرما دینے عائشہ غلطی ہو گئی آتے اللہ کو لو معافی مانگ لے ایسا حالات جو بھی نے غلطی ہو گئی تے اللہ کو لو معافیاں مانگ لے تے جے نہیں تے تادوی حالات سارے دس دے تے سیدہ فرمان دیا نے غم دی شدت نال منو جناب یوسف علیہ السلام دے ابو جی دا نام بھی پل گیا آپ فرمان دے نے عائشہ غلطی ہو گئی تے اللہ کو لو معافیاں مانگ لے تے سیدہ عرض کر دیا نے اللہ دے رسول تسی یہ گل فرما رہے
رہے ہو آقا تسی بھی انج دی گل کر دے ہو پیا جے میں آکھاں میں پاکاں صافاں تے سونیوں تسا نہیں مننا تے جے میں آکھاں میں غلطی کیتی ہے تے میں نہ غلطیاں تو مبرہ تے پاکاں میری مثال تے یوسف دے ابو والی مثال ہے فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ جے اوتے ہی تشریف فرمانے اور شیخو پر والیوں کسے تے الزام لگے اللہ دودھ پیندہ بچہ بلا دن کسے تے الزام لگے اللہ ذوالجلال ولی کرام اپنے گھر دے وچوں ہی گواہیاں دلوا دن پر میں قربان جاواں جدوں ماں عائشہ صدیقہ دی واری آئے اللہ نے بچے نو نہیں بلایا آسمان تو قرآن دیاں آیتاں بنا کے آمنہ دے لال تے نازل فرما دیتیا نے پیارے پیغمبر اجے اوتھے ہی تشریف فرما نبی پاک بھی اوتھے ہی نے جناب صدیق اکبر حضرت ماں جی ام رومان اجے اوتھے ہی تشریف فرمانے تے کائنات دے امام علیہ السلام انج آپ دا سر مبارک چکیا پتہ لگا اندازہ ہو رہا وہی آ گئی ہے جبریل پیغام الہی لے کے آ رہے نے تھوڑی دیر بعد میرے محبوب نے اپنا سر مبارک اٹھایا فرمایا عائشہ مبارک ہوئی اللہ نے تیری پاکیزگی وچ قرآن دیاں آیتاں نازل فرما دیتیاں نے رضی اللہ تعالی عنہ کون ماں جی عائشہ صدیقہ اجے ایتھے ہی بیٹھے نے تے حضرت ماں جی ام رومان فرمان دیا نے عائشہ اٹھ اللہ دے پاک پیغمبر دا شکریہ ادا کر عرض کر دیا نے امی میں شکریہ تو آٹھا بھی ادا نہیں کرانگے میں شکریہ نبی پاک دا بھی ادا نہیں کرانگے اے امی جان میں شکریہ اس رب دا ادا کرانگی جس رب نے اپنی رحمت نال عائشہ دی صفائی قرآن نازل فرما دیتا او سیدہ عائشہ مقام کن اور حضرت قاری عبدالحفیظ رحمت اللہ علیہ اللہ اس ولی دی قبر تے کروڑا رحمت نازل فرمایا کر دے سر اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دسے اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دسے او صدیقہ منورہ مطہرہ دسے او صدیقہ منورہ مطہرہ دسے تے حبیبہ حبیب خدا دسے او صدیقہ منورہ مطہرہ دسے تے حبیبہ حبیب خدا دسے اچھی عظمت ہے امی عائشہ دی جڑی ہر مومن دی ماں دسے جدی چادر بدر چ پیغمبر جدی چادر بدر چ پیغمبر چنڈا لہرایا رب دے پیغمبر چنڈا لہرایا رب دے پیغمبر اور کڈی شان اس پاک دو بٹے دی جدی چھاندر شیر خدا دسے رضی اللہ تعالی اور کون سیدہ عائشہ صدیقہ نے رضی اللہ تعالی عنہا کہہ دیو رضی اللہ تعالی سورہ نور دی جدوں تلاوت ہووے سورہ نور دی جدوں تلاوت ہووے
امی عائشہ دی روشن صداقت ہووے سورہ نور دی جدوں تلاوت ہووے امی عائشہ دی روشن صداقت ہووے تیرا کاری دو جگ دے اندر تیرا کاری دو جگ دے اندر ماں عائشہ دا مدح سرا دسے تیرا کاری دو جگ دے اندر میں اگر انج کہا ہر مومن دو جگ دے اندر ہر مسلم دو جگ دے اندر ماں عائشہ دا مدح سرا دسے اچھی عظمت ہے امی عائشہ دی او سیدہ عائشہ او میرے آقا علیہ السلام دی زوجہ محترمہ جنہ دے بارے قرآن آندہ النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں اج تک مومنہ دیاں ماواں نے قیامت تک دے آن والے مومنہ مسلمانہ دیاں پیارے پیغمبر دیاں ازواج مطہرات آپ مومنہ دے دل دی بہار بھی نے مومنہ دیاں ماواں بھی نے اللہ انہاں ماواں دی صحیح معنی دے اندر عزت عظمت قدر حیا ادب احترام کرن دی توفیق عطا فرمائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک ساڈے بھائی محمد خادم سلفی صاحب حفظہ اللہ انہاں دی اہلیہ محترم دے متعلق حضرت حافظ صاحب فرما رہے نے وفات پا گئی انہاں واسطے دعا فرمانا اللہ مرحوماں نو اور دیگر جتنے مرحومین نے اللہ سب دیاں قبراں نو روشن فرمائے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما اللہ ساڑھے تمام بیمارن شفاء کامل نصیب فرما تنگ دستان دیاں تنگ دستیاں دور فرما بے اولادانو نیک صالح اولاداں عطا فرما اللہ سانو تے ساڑیاں اولادانو اپنے دین دے خادم بنا میرے مولا جب تک زندہ رکھیں اسلام تے رکھیں موت آئے تے کلمہ نصیب فرما خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرما قیامت دے دن اپنے پاک نبی دے ہتھوں جامع کوثر نصیب فرما اللہ اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما اس مرکز اس ادارے نو رہندی دنیا تک آباد فرما اللہ جو انو آباد رکھ دینے تو نہ دے کرانو آباد فرما میرے شاہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما مقبوضہ کشمیر دے حریت پسندہ دی نصرت فرما پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما میرے ملک دے اندرونی بیرونی دشمنہ دیاں سازشاں نو ناکام فرما رب اغفر ورحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین.